ساری زندگی مخلص سجناں دا، گھر سن سرکار نی لدھا۔ جتھے پئی اے دس جاوے سجن، بھجیاں ہر وار نی لدھا۔ میلے ویکھن وقت پرستاں دے، وچوں کوئی خوددار نی لدھا۔ افسوس خدا دی دھرتی تے ہک مخلص یار نی لدھا۔ کہ تیری ذات دا رعب بنائی رکھیا ہے، بھاویں اپنا آپ بدنام کیتا ہے۔ تینوں سکھاں نال عثمان راجا، دکھاں نال میں روز قیام کیتا ہے۔ نہیں سوچیا ملک دی ٹوکاں دا، جو کیتا ہے میں سرعام کیتا ہے۔ ہک توں بندہ ایں جن ٹکر پیاں، میں جھک کے یار سلام کیتا ہے۔ دل شاہ ای سنگت دی دنیا دا، ہر مخلص سجن دا سائیں ای۔ آئی ٹردا سنگت دے اشاریاں تے، دیندا کھل عثمان پناہیں ای۔ اے تاں کملا آئی بن پرکھیاں، ہر نوں دے بہندا کلیاں چائیں ای۔ سٹا جھل کے پک ہویا کملے نوں، اوندا ہر کوئی مطلب تائیں ای۔ رب وارث یار غریباں دا، لے پھیر عثمان توں اکھیں۔ جتھے اج کل نظر ٹکائی پھردا اے، اوتھوں یار تلیویں لکھیں۔ بھیڑا ہوندا ای نشہ بت پرائے دا، اوقات مطابق چکھیں۔ کر سہی پرواز بلندیاں تے، تک بھوئیں تے لازمی رکھیں۔